بچہ سی کوئی تے اس اک بابے نوں دتی انگل۔ بابے ماریا جیب دے وچ ہتھ، اس کڈھ کے نا تے 1 روپیہ اس بچے نوں دتا جیہنے اوہنوں انگل دتی سی۔ جدوں اس روپیہ دتا نا تے کوئی جی پئے ویہندے سن، ویکھن والیاں جگتاں مارنیاں شروع کر دتیاں۔ اوہناں آکھیا، "ارے بابے نوں کسر ای۔" بابے جدوں اس بچے نوں روپیہ دے چھڑیا نا، اوہناں جیاں نوں مخاطب کر کے تے آکھن لگا، "ہسے کیوں؟" اوہ آکھن لگے، "ہسدے اس گلے آں بئی کسر ای، اوہنے تینوں انگل دتی اے تے توں اوہناں نوں روپیہ کیوں پیا دینا؟" اس آکھیا، "نہ کسر اے تے نہ انج دیاں کسراں دا شوقین آں۔ اوہنوں روپیہ جان بجھ کے دتا۔" اوہ آکھن لگے، "اوہدی وجہ؟" اوہ آکھن لگا، "وجہ ایہہ وے کہ ایہہ نا میرا گجھیا گجھیا کسے ہور نوں دے گا نا انگل، بئی اگوں روپیہ لبھے گا، ایہہ میرا گجھیا کسے ہور نوں انگل دے گا تے اگوں کسے نوں روپیہ نہیں دینا، ایہنے انگل دینی اے تے اگلیاں بانہہ دے چھڈنی۔" ایہہ کئیاں جیاں نوں نا میرے جیہے سادے بندے جان بجھ کے ولا چھڈدے نیں۔ او چلو رفع دفع کرو پراں۔ اوئے اوہناں نوں ہلا شیری مل جاندی، اوہ آہندے نیں، "اورے ایہو جیہے نیں اگوں سارے۔" او ہر تھاں سپاں دیاں کھڈاں چ انگلاں نہیں دئی دیاں، کئی واری اگوں شیش ناگ چمبڑ جاندا ہوندا، نکل آوندا اگوں۔ تھن کھلار کے فیر اگلے پیندے ہوندے نیں۔ او کدے حرام دے نوں اگوں حرام دا ٹکر جاندا ہوندا۔ اک گل میری ذہن دے وچ رکھیا جے، کئی واری میں اپنے تے گل کرنا نا، تسی غصہ نہ کر جاؤ۔ میرے جیہے سادے بندے نا، کئی واری چکڑ ولا کے لنگھ جاندے نیں۔ چکڑ نوں ولائیے نا تے چکڑ اگوں سمجھدا اے، گند سمجھدا اے، گوہا سمجھدا بئی میرے توں پرت کے پئے لنگھدے نیں، مینوں ولا کے پئے لنگھدے نیں، ہورے میرے توں ڈردے نہیں۔ حالانکہ اس گلے میرے جیہے سادے بندے گند ولائی جاندے نیں کہ ایہہ گند دے وچ ساڈے پیر نہ بھرے جان۔ تے گند اس خوشی دے وچ ہوندا اے، گوہا اس خوشی دے وچ ہوندا اے، چکڑ اس خوش فہمی دے وچ ہوندا اے کہ میرے کول ڈر کے پئے لنگھدے نیں، ویکھاں دوروں دوروں پئے لنگھدے۔ چکڑ نوں نا، گند نوں اپنی خوش فہمی دے وچ ہی رہن دیو۔ ایہو جیہاں جنیاں نوں میں تہانوں اک مثال دیندا جاواں۔ کوئی بدمعاش سی، بدمعاش وی بندہ ایویں شیویں نہیں بندا۔ اج کل تاں نکے نکے بال، ایہہ چھوٹے چھوٹے بچے، ایہہ جیہڑے ساڈیاں ہتھاں دے وچ جمے، جنہاں دیاں ایہہ ستھناں کل سکیاں نیں، کل کی بلکہ اج سویرے سکیاں نیں۔ آہ مچھاں نوں وٹ چڑھ کے کڑیاں وی بدمعاش بنے پھردے نیں۔ او کڑیاں، تہانوں کی پتہ بدمعاشیاں کی ہوندیاں نیں؟ ایڈیاں سوکھیاں نیں، چکنیاں سوکھیاں نیں، چلانیاں اوکھیاں نیں، او لانیاں سوکھیاں، نبھانیاں اوکھیاں نیں۔ اک گل میری ذہن دے وچ رکھیا جے، بدمعاشیاں ایویں ہی نہیں ہوندیاں۔ کوئی بدمعاش سی، بن گیا کسے مجبوری توں، اوہنے چکیاں سن۔ اوہدے نال نا کوئی ایویں للو پنجو جیہا اوہدے اگے آ گیا تے اوہنوں آکھے، "یا خدا دیا بندیا، اگاں پراں ہو جا، میرے توں راہ دے وچ نہ آ، تیرا میرا مقابلہ نہیں بندا۔" اوہ بھج بھج اوہدے اگے آوے۔ اوہ آکھیا، "یار، توں میرے راہ چوں پراں ہو جا۔" اوہ جدوں پراں نہ ہووے تے ویکھن والیاں جیاں آکھیا، اوہناں آکھیا، "اوہ تیرے اگے بار بار پیا آوندا، تیرے اوہ پاس کو وی نہیں، تے اوہنوں پراں سائیڈ تے آپ کر چھڈو جے اوہ نہیں ہوندا پیا۔" اوہ آکھن لگا، "یار، گل ایسے طرح وے، میں اک نامدار آدمی ہاں، میں اک عزت دار آدمی ہاں، میں جیویں کیویں کر کے میں آہ سارا حساب کتاب بنایا ہے اپنا، کوئی نہ رہتل بہتل انج دی بنائی ہے، تے ایہنوں اس واسطے ولانا پیا بئی ایہنوں میں مار چھڑاں تے تاں وی میری بے عزتی ہے، ایہہ میرے ہتھوں مریا تے تاں وی میری بے عزتی ہے، تے جے میں ایہدے ہتھوں مر جاں تے تاں وی میری بے عزتی ہے۔ جے ایہنوں مار چھڑاں تے ویکھن والیاں آکھنا بئی ماریا کیہنوں ای؟ اگے ویکھ تے سہی، اگے ہے کیہڑی شے، تیرے مقابلے دا بندہ سی۔ تے جے ایہہ مینوں مار چھڑے، بے عزتی تاں وی میری ہے۔ ایہہ مریا کیہدے ہتھوں ہے؟ بئی تاں وی میری بے عزتی ہے کہ مریا کیہدے ہتھوں ہے۔ ایہہ گل میرے ذہن دے وچ رکھیا جے، بے عزتی اوہناں دی ہوندی ہے جنہاں دی کوئی عزت ہووے۔ ایہہ کجھ لوکاں نوں اسی جان بجھ کے تے ولا چھڈنے آں۔ اوہ گند گوہا سمجھدے نیں، ساڈے توں ہورے ڈردے نیں۔ تھلے لگ کے جینا دنیا دے سر پھریاں دی توہین اے، تے جنوں شوق اے زور ازماون دا، ساڈی طرفوں آمین آمین اے۔ تے ہتھیں لائے ہوئے رکھ وچ شکل دپیہراں نہ دیون چھاؤں، بڑا دکھ لگدا اے۔ ہتھیں پالیاں بلیاں قسم خدا دی جداں کرن میاؤں، بڑا دکھ لگدا اے۔ سن رہا تھا زمانہ بڑے شوق سے، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ سلام آخری، والسلام آخری۔